کیف تکفرون باللہ وکنتم امواتا۔ فرمایا کیا جواز ہے تھوڑے کول، کیا دلیل ہے کہ تساں اللہ دے نال شرک کر دیو حالانکہ وکنتم امواتا، تساں بے جان آئے مردے آئے لیکن فاحیاکم، اللہ نے تانوں زندہ کر دیتا، یعنی عدم نو وجود دیون والا اللہ ہے جیڑا عدم نو وجود دیندا ہے، جیڑی شے دا وجود ہی نہیں ہوندا، جیڑا اونوں وجود دیندا ہے او دے نال انہاں نو شریک بنانا، جن دے اندر صفتاں موجود ہون، جن دے اندر صفت نہیں او دا شریک نہیں بن سکدا۔ تے پوری دنیا کائنات دے نہ کوئی نبی ہے، نہ کوئی ولی ہے، نہ کوئی پیر فقیر ہے، نہ کوئی حجر، نہ کوئی شجر، نہ کوئی قبر، نہ کوئی نوری، نہ کوئی ناری، کہیں دے اندر طاقت نہیں کہ عدم نو وجود دے دے۔ فرمایا کیف تکفرون باللہ وکنتم امواتا، اللہ دے نال کیوں کر شرک کر دیو حالانکہ تساں عدم آئے مردے آئے بے جان آئے تے اللہ نے تن زندہ کر دیتا۔ اللہ فرما دین حل اتی علی الانسان حین من الدہر لم یکن شیئا مذکورا۔ اللہ فرماندے نے کیا انسان دے ہوتے کہ زمانے دے اندر ایو جا وقت نہیں آیا کہ جدائیں قابل ذکر شئی کوئی نہیں، لیکن خلقنا الانسان من نطفت امشاج نبتلیہ فجعلناہ سمیعا بصیرا۔ اللہ فرماندے نے پکی گلے اسینو انا خلقنا الانسان، اسینو بنائے جدا بناون والے اساں، انو چلاون والے اساں، تے ختم کرن والے بھی اساں، تے دوبارہ انو زندہ کرن والے بھی اساں۔ مت کہ کوئی یہ گل کرے کہ آپے بنے آپے ختم ہو وناس، اس نے دوبارہ زندہ کوئی نہیں ہونا۔ اللہ فرماندے نہیں خلقنا الانسان من نطفت امشاج نبتلیہ فجعلناہ سمیعا بصیرا۔ اللہ فرماندے پکی گل ہے اساں انسان نو پیدا فرمایا تے کیویں پیدا فرمایا، یخلقکم فی بطون امہاتکم خلقا من بعد خلق فی ظلمات ثلاث۔ اللہ فرماندے نے ماواں دے رحم دے اندر، ماواں دے پیٹ دے اندر ایک تخلیق و تنو دوئی تخلیق دے اندر بدل دیتا، تے ترے اندھیرے ان ماں دے پیٹ دا بھی اندھیرائی تے ماں دے رحم دا بھی اندھیرائی۔ رحم دے اندر جڑی چھلی ہوندی جے دے اندر بچہ جڑے ہوں لپڑے ہوندا، اللہ فرماندے نا ترے اندھیرے دے اندر هو الذی یصورکم فی الارحام کیف یشاء۔ اللہ فرماندے اوہ تے تہاڈا الہ تے معبود ہے جڑا یصورکم فی الارحام کیف یشاء، جڑا ماواں دے رحم دے اندر جویں چاہندا ہے فوٹو تے شکلاں بنا دیندا ہے۔ اچھا جے دی کاریگری اتنی ہے، فرمایا ثم جعلناہ نطفۃ فی قرار مکین، جڑا نطفے نو قرار مکین دے اندر ٹھکانہ دیون والا ہے۔ ثم خلقنا النطفة علقة فخلقنا العلقة مضغة فخلقنا المضغة عظاما فكسونا العظام لحما ثم أنشأناه خلقا آخر فتبارك الله أحسن الخالقين۔